السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 261 پارہ نمبر 12 سورہ ہود آیت نمبر 57 تو آغاز ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِن تَوَلَّوْا فَقَدْ أَبْلَغْتُكُم مَّا أُرْسِلْتُ بِهِ إِلَيْكُمْ فَإِن تَوَلَّوْا فَقَدْ أَبْلَغْتُكُم مَّا أُرْسِلْتُ بِهِ إِلَيْكُمْ۔ جے پھر جاؤ مرضی ویکھو، میں تے سب پہنچایا، رب تو لے کے جو کچھ ہے سی او تول تواڈے آیا۔ وَيَسْتَخْلِفُ رَبِّي قَوْمًا غَيْرَكُمْ وَلَا تَضُرُّونَهُ شَيْئًا۔ میرا رب تواڈی تھاویں ہوراں نوں لے آوے، میرا رب تواڈی تھاں تے ہوراں نوں لے آوے۔ ککھ وگاڑ نہ سکو اس دا، او نہ ہی او گھاٹا پاوے۔ ان ربی علی کل شیء حفیظ۔ بے شک رب میرا ہر شے تے، بے شک رب میرا ہر شے تے ہے نگرانی والا، یعنی ککھ نہ اس تو چھپیا، او سب کچھ جانن والا۔ وَلَمَّا جَاءَ أَمْرُنَا نَجَّيْنَا هُودًا وَالَّذِينَ آمنوا معه برحمة منا، اور جس دم ول انہاں دے ساڈا حکم عذاب دا آیا، ہود تے مومن سبنا تائی رحمت نال بچایا۔ وَنَجَّيْنَاهُمْ مِنْ عَذَابٍ غَلِيظٍ، اور بچایا اسی انہاں نوں اپنے سخت عذابوں، آپ بچایا اسی انہاں نوں اپنے فضل کمالوں۔ وَتِلْكَ عَادٌ جَحَدُوا بِآيَاتِ رَبِّهِمْ وَعَصَوْا رُسُلَهُ
سن آد انکاری ہوئے اور رب دیاں آیتاں بارے نالے سن پیغمبران دیو نالے سن پیغمبران دیو نافرمان نکارے وَاتَّبَعُوا أَمْرَ كُلِّ جَبَّارٍ عَنِيدٍ ہر باغی متکبر دیو کر دے پیروکاری آو ظالم مغروران دی او کر دیں پیروکاری وَأُتْبِعُوا فِي هَذِهِ الدُّنْيَا لَعْنَةً وَيَوْمَ الْقِيَامَةِ لعنت لگی مگر انہاں دے اس دنیا دے اندر نالے لعنت کیتے جاون روز قیامت اندر إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود بے شک رب اپنے دے پارے بے شک رب اپنے دے بارے او آدیاں کفر کمایا ویکو ہود خاطر آداں ہے پھٹکارا آیا وَإِلَى ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ طرف سمود روانہ کیتا سالے پائی انہاں دا لوکو کرو عبادت رب دی انہاں نو فرماندا مالکم من الہ غیر ہوا انشأکم من الارض نہیں معبود تواڈا کوئی اور سوائے او سے نہیں معبود تواڈا کوئی اور اس دے سوائے پیدا کیتا آپ توانوں نالے زمین ٹکائے وَاسْتَعْمَرَكُمْ فِيهَا فَاسْتَغْفِرُوهُ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ بخشی پھر آبادی توانوں آپ زمین دے اندر اس دے کولوں بخشش منگو او تائب ہو وہ سب ظاہر ان ربی قریب مجیب
بے شک ہے رب میرا نیڑے کرے قبول دعا یعنی نیڑے ہے رب میرا اور فوراً سنے دعا صدق اللہ العظیم۔